اب آپ کے سامنے دعوت سخن دیتا ہوں واعظ شیریں بیان، شاعر اسلام، قاطع شرک و بدعت، بلبل قرآن، میری مراد قاری سلمان یوسف صاحب حفظہ اللہ تعالی، وہ تشریف لاتے ہیں، اپنے مخصوص انداز میں ہم کلام ہوتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم، والله غفور رحيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما۔ سلام اس پر کہ جس
جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے، سلام اس پر کہ جس کا ذکر ہے سارے صحائف میں، سلام اس پر کہ جو زخمی ہوا بازار طائف میں۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء، امام الرسل، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تساں دے دل دی بہار پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ محترم بھائیوں، بزرگوں، ساتھیوں، نوجوانوں، سننے والی معززات، مکرمات، محترمات، پردہ نشین و بہنوں، اللہ رب العالمین دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس خالق اور مالک دی توفیق خاص نل او دے گھر دے اندر قرآن و حدیث سنن واسطے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سارے دا او دے گھر دے اندر مل کر کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محترم حافظ محمد بنیامین عابد صاحب میرے بڑے بھائی نے بڑی محبت اور بڑی پیار اور بڑی شفقت ہمیشہ ہی انہاں فیصلہ باد رہندے ہویا اور اتھو جان تو بات بھی کیتی۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں دے علم اندر، عمر اندر اللہ برکتہ عطا فرمائے، دن دگنی رات چگنی اللہ ترقی عطا فرمائے، اللہ انہاں نو صحت والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ محترم سلیم سلفی صاحب ساڑھے بڑے ہی محبت کرنے والے، شفقت کرنے والے، تمام علماء دے نال بڑا پیار کرنے والے اور اس مسجد دے اور اس مرکز دے، اس مدرسے دے بانی اور محتمم، یقیناً انہاں دی بڑی محبت اور بڑی ہی محنت دے نال اے ادارہ جاری و ساری جدے اندر بڑے ہی بے مثال اور بڑے باکمال حافظ قرآن تیار ہو رہے نے، عالم دین تیار ہو رہے نے، تے مولانا سلیم سلفی صاحب بڑا ہی بہترین صدقہ جاریہ حافظ محمد بنیامین عابد صاحب اے ماشاءاللہ نال مل کے اے ڈیوٹی اور اپنا فریضہ سر انجام دے رہے نے۔ میں سمجھنا اے عمل قابل رشک اور ایسا عمل ہے کہ بندہ ضرور رشک کر سکتا ہے کہ اللہ منو توفیق دے وے تے میں بھی قرآن دے قاری تیار کراں اور قرآن دے حافظ تیار کراں، دین دے دائی تیار کراں، دین دے مبلغ تیار کراں۔ اللہ دی قسم اتنا بڑا عمل ہے، اتنا بڑا عمل ہے، اگر کوئی یہ عمل کرنا چاہے اللہ کو توفیق ہی منگے، اللہ دے واسطے رستے بھی آسان فرمائے۔
دعائے کرو اللہ تعالیٰ اس ادارے دی حفاظت فرمائے، ادارے چلان والے دی حفاظت فرمائے، اور مولانا سلیم سلفی صاحب، حافظ بنیامین عابد صاحب، اور قرائے کرام محترم قاری عزیر صاحب، قاری عمیر صاحب، اور دیگر قرائے کرام اساتذہ کرام جنہاں نے محنت کی تھی اور محنت کر رہے نے، دعا کرو اللہ تعالیٰ انہاں دیاں ساریاں محنتاں قبول فرما کے اللہ دنیا آخرت دی اندر عزتاں دا سبب بنائے۔ میں انشاءاللہ تعالی مختصر جے وقت دے اندر چند ایک باتاں تواڈے کوش گزار کرنا چاہنا۔ گجراں والا تو ہی تشریف لائے ہوئے مہمان ساڈے بزرگ عالم دین محترم شیر ربانی اور آواز یزدانی قاری حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے۔ میں انشاءاللہ تعالی چند منٹاں دے اندر اپنی بات کو ختم کرانگا۔ دعا کرو اللہ تعالی سانو صحیح معنیاں دے اندر قرآن و سنت دا عامل بنائے، اور اللہ ساڈا دنیا آخرت دے اندر قرآن و سنت اللہ ادھے تو رہنمائی حاصل کر کے اللہ دنیا آخرت دے اندر ساڈے واسطے نجات دا سبب بنائے۔ دنیا دے اندر جتنے بھی رستے نے اور جتنے بھی رستے لے کے چلن والے نے، کسے دا بھی رستہ ہوئے، اگر وہ رستہ اللہ اور وہ رسول دے رستے تو علاوہ رستہ ہے، وہ یقیناً گمراہی دا رستہ ہے اور جہنم دے اندر جان دا رستہ ہے، اللہ دی جنت تو دوری دا رستہ ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی اطاعت والا، نبی پاک دی فرما برداری والا، اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی تابعداری والا رستہ، اے جنت والا رستہ ہے، اے عزت والا رستہ ہے، اے دنیا آخرت دے اندر کامیابی والا رستہ ہے، اے برکت والا رستہ ہے۔ ساڑھے پروگرام دا عنوان بھی اے وے، اطاعت رسول دے فوائد و ثمرات۔ اللہ دی قسم جڑے لوگ دنیا دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر دینے، صبح بھی کر دینے، شام بھی کر دینے، غمی اندر، خوشی اندر، ہر حال اندر، انہاں اس بات نو ذہن دے اندر بٹھایا، وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ اللہ دا نبی جو دیوے لے لو، اللہ دا نبی جتھے بٹھائے بیٹھ جاؤ، اللہ دا نبی جتھے چلائے چل پو، اللہ دا نبی جتھے حکم کرے حکم من لو، نبی پاک دا جتھے آرڈر آ جائے تابعداری کر لو۔ اللہ دی قسم اٹھا کے کہنا دنیا آخرت دی اندر اللہ رب العالمین ایسے بندے دے بیڑے پار کر دیندہ ہے جڑا نبی پاک دی دنیا دی اندر اطاعت کرنے والا۔ ہر معاملے دے اندر اس واسطے آئیے توجہ کیجئے، دو چار فائدے میں تواڈے سامنے رکھنا چاہنا نبی پاک دی تابعداری کرن دے۔ اللہ رب العالمین سانو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ مدرسے دے طالب علم میرے بچے ماشاءاللہ میرے بھائی سامنے بیٹھے نے تے آن والے مہمان کبھی سائڈ تے بیٹھے نے، کچھ سجی سائڈ تے بیٹھے نے۔ میرے خیال دے مطابق ہونا تینجی چاہیے ہے، سامنے آکے بیٹھیا جائے، اے مہمان دا اکرام بھی ہے، احترام بھی ہے۔ ربانی صاحب دے آن تو پہلا اس ترتیب بہترین ہونی چاہیے۔ ادھر میرے نوجوان جڑے بیٹھے نے انہوں نے گزارش ہے قریب تشریف لائے ہو۔ ادھر جڑے نوجوان بیٹھے نے بزرگ نہ اٹھن، ماشاءاللہ نوجوان بیٹھے نے اگے تشریف لائے ہو۔ اللہ رب العالمین تہاڈا آنا مسجد دے اندر قبول فرمائے۔ نوجوانوں جڑے نوجوان سمجھنے سی نوجوان اٹھ کے آ جاؤ، بزرگاں نو اجازت ہے بزرگوں تھی تشریف رکھو۔ اللہ رب العالمین ساڈا بیٹھنا قبول فرمائے۔ رحمت کائنات جناب محمد نبی پاک دا نام آوے درودی چھلائے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام دی اطاعت دے فائدے دے سنن آئے ہو۔ اللہ دی قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود پڑھن دے بھی بڑے فائدے نے۔ اس واسطے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھیا کرو۔ جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود پڑھن دا ایک فائدہ بیان کر دیواں بلکہ دو فائدے بیان کر دیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحابی تشریف لے کے آئے نے آ کر کر دینے سونے آؤ فارغ وقت ایک شیڈول ترتیب دیتا ہے کچھ حصہ توڑے تے درود پڑھنا ہے تے کچھ حصہ اللہ کو دعا کرنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شیڈول کی ترتیب دیتا ہے کہندے سونے تین حصے اللہ رب العالمین کو دعا کراں گا ایک حصہ درود پڑھاں گا میرے نبی نے فرمایا درود زیادہ کر تیرا فائدہ ہو جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی عرض کردے سونے آؤ درود دو حصے پڑھاں گا دو حصے دعا کراں گا نبی پاک نے فرمایا درود زیادہ کر تیرا فائدہ ہو جائے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا صحابی کہندے سونے آؤ تین حصے درود پڑھاں گا ایک حصہ دعا کراں گا نبی پاک نے فرمایا درود زیادہ کر حضرت ابی بن کعب عرض کردے نے سونے آؤ جدوں بھی فارغ وقت ملیا کرے گا بس درود ہی پڑھتا رہاں گا بس درود ہی پڑھتا رہاں گا میرے پیغمبر نے فرمایا ابی بن کعب اگر تینوں فارغ وقت ملے گا بس تو میرے تے درود پڑھے گا میں اللہ دا نبی نبوت والی زبان تو دو خوشخبریاں دینا وا اذن تغفا ہمکا و یغفر لک ذنبکا کائنات دا پروردگار تیرے دنیا دے غم بھی ختم کرے گا اللہ تیرے آخرت دے سارے گناہ بھی معاف کر دے گا اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا لکھ دنیا میں سونے حسن لکھ دنیا میں سونے حسن پر سب اوتے تو تھلے لکھ دنیا میں سونے حسن پر سب اوتے تو تھلے نبیاں میں جو نبیاں میچو او دلوں کو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد آواز آنی چاہیے چھوٹے بڑیاں دی اللہم صلی علی سیدنا محمد دل کھول کے قرآن دیکھو شان میرے پیر دا کھول کے قرآن دیکھو شان میرے پیر دا نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا پڑھتا قرآن جدوں سینہ جاتا چیر دا پڑھتا قرآن جدوں سینہ جاتا چیر دا جدیاں گلہ اسیحہ کر دے جدیاں گلہ اسیحہ کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد میرے پیغمبر تے درود پڑھنا ہے زیادہ پڑھنا ہے فارغ وقت دے اندر غیبتاں نہ کریا کر چغلیاں نہ کریا کر جھوٹ نہ بولیا کر بہتان نہ لایا کر عزتاں دے پردے چاک نہ کریا کر بلکہ اللہ دے نبی تے درود پڑھیا کر اللہ دی قسم دنیا دے غم ہلکے ہو جان گے تے کل قیامت دن ہوئے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ گناہ معاف کر دے گا تے میرے پیغمبر دی دوسری خوشخبری ہے فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ دنیا دے اندر 10 دفعہ درود صبح پڑھتا ہے تے 10 دفعہ درود شام پڑھ لیتا ہے کل قیامت دن ہوئے گا اللہ رب العالمین دی عدالت دے اندر اس بندے دی میں سفارش کر دے مانگا
اس بندے دی میں سفارش کر دیوانگا۔ اللہ اکبر اللہ مکرم مسجد دی اندر آنے والوں، میرے نوجوانوں، میرے بزرگوں، اگر درود پڑھن دے نال دنیا دے غم ہلکے ہو جان، درود پڑھن دے نال میرے تیرے گناہ معاف ہو جان، درود پڑھن دے نال نبی پاک دی سفارش لپ جائے، دسو اور کی چاہیے، اور کی چاہیے؟ دن حشر تے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لے۔ اور کوئی نبی ہوتے سفارش کر سکے گا؟ نہیں کرے گا۔ کہ جس نبی نو اللہ نے سفارش دی اجازت دینی ہے نا، اس نبی تے درود پڑھنا پائے گا تا سفارش ملے گی۔ دن حشر تے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے، ساڑھے بر گیا گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینے، سونے گھٹ کے سینے لا لینے۔ اوتھے کل نبیاں جدوں نہ کرنی، بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو، اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینے، ساڑھے بر گیا گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینے۔ اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروزو سی، جتھے سونا جلوہ فروزو سی، جس جام کو سردا پی لینے، جس جام کو سردا پی لینے، انہوں رب نے تے اپنا بنا لینے۔ دعا کر دو یا اللہ، اللہ کو دعا کرو مالکا، سی تیرے گھر دے اندر بیٹھے ہیں، تیرے نبی دا شان سنن آئے ہیں، تیرے نبی پاک دا محبت سنن آئے، اللہ تیرا قرآن سنن آئے ہیں۔ اللہ دعا کرنے یا اللہ سانو سارن نبی پاک دے گلابی ہتھاں دے اندروں جامع کو نصیب فرما۔ اللہ اکبر اللہ، آخری جملہ اللہ اکبر اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے درود پڑھن دا فائدہ، اتے کوثر دا ایک حوضو سی جتھے سونا جلوہ فروزو سی، جس جام کو سردا پی لینے، انہوں رب نے تے اپنا بنا لینے۔ میں منیا جنت بہت سونی، میں منیا جنت بہت سونی، پر اس دن اس تے عروجوں سی، پر اس دن اس تے عروجوں سی، کس دن؟ جد اس وچ میرے آقا نے سن امتیاں ڈیرا لا لینے۔ اللہ رب العالمین سانو ہمیشہ اپنی زبان تو درود دا ورد کرن دی توفیق عطا فرمائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا میرا سونا پیغمبر اعلان کر دیو، اللہ سونیا کی اعلان کرنا ہے؟ فرمایا اپنے امتیاں نو کہہ دیو قل ان کنتم تحبون اللہ، فیصلہ پا دیو اللہ دے قرآن دے اندر جتھے اللہ نے لفظ کل استعمال کیتا ہے، لفظ کل تو بعد رب نے بڑا کوئی اہم حکم دیتا نبی پاک نو یا اپنے بندیاں نو، اللہ تعالیٰ نے اس قرآن پاک دی اس آیت دی اندر لفظ کل دا استعمال فرمایا، فرمایا کل ان کنتم تحبون اللہ، فرمایا میرا سونا
پیغمبر انہاں نوں دس دیو اگر تسی چاہتے ہو اللہ نال پیار کرو اگر تسی چاہتے ہو تسی اللہ نال پیار کرو فتابعونی یحببکم اللہ پھر تسی میری پیروی کرو میرے نقش قدم تے چلو میری اتباع کرو میری اطاعت کرو اللہ رب العالمین فرمایا یحببکم اللہ ادا فائدہ پہلا اے وے اللہ تواڈے نال پیار کرے گا تے جدے نال اللہ پیار کردا ہے اللہ رب العالمین فرشتیاں نوں کہندے نے حضرت جبرائیل علیہ السلام نوں کہندے نے اے جبرائیل میں اپنے فلاں بندے نال پیار کرنا وا حضرت جبرائیل آسماناں دے اندر اعلان کر دیندے نے اللہ رب العالمین فلاں بندے نال پیار کردا ہے جبرائیل بھی فلاں بندے نال پیار کردا ہے کائنات دے فرشتے اللہ دے فرشتے آسماناں دے فرشتے اللہ دے بندے نال پیار کرنا شروع کر دیندے نے اللہ رب العالمین اس بندے دی محبت اپنے بندیاں دے دلاں دے اندر پیدا کر دیندا ہے تے جڑا بندہ اللہ دی اطاعت کردا ہے اللہ دے رسول دی اطاعت کردا ہے اللہ بھی پیار کردا ہے اللہ دے رسول بھی پیار کردے نے اللہ دے فرشتے بھی پیار کردے نے آسماناں دے فرشتے بھی پیار کردے نے تے زمین تے اللہ دے بندے بھی اودے نال پیار کردے نے اللہ دا پیار مل گیا اللہ دے فرشتیاں دا پیار مل گیا اللہ دے بندیاں دا پیار مل گیا کدے نال نبی پاک دی اطاعت کرن دے نال نبی پاک دی اتباع کرن دے نال نبی پاک دے نقش قدم تے چلن دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سب تو پہلا فائدہ پیار تے محبت تے اطاعت کرن دا دوسرا فائدہ اللہ فرماندے نے یغفر لکم ذنوبکم میرے بندے اگر تو میرے نبی دی اتباع کرے گا میرے نبی دی اطاعت کرے گا میں تیرے گناہ بھی معاف کر دیواں گا مکرم مسجد کے اندر آنے والے ہو دو فائدے ہو گئے نبی پاک دی اطاعت ہے اللہ رب العالمین پیار بھی کرے گا تے اللہ گناہ بھی معاف کر دے گا واللہ غفور الرحیم اللہ بڑے غفور ہے اللہ بڑے رحیم ہے اللہ بڑے معاف کرنے والا ہے اللہ بڑے رحم کرنے والا ہے اس واسطے اللہ دے نبی دی اطاعت کرنی ہے نبی پاک دی تابعداری کرنی ہے نبی پاک دے نقش قدم سے چلنا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی جتھے گل آ جائے چونکہ چنانچہ ادھر کی ادھر اب کے جھب کے نہیں کرنا بلکہ اللہ دے پیغمبر دی اتباع کرنی ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چلنا ہے اللہ رب العالمین نقش قدم تے چلنے دی وجہ تو رب دی محبت مل جائے گی رب دا پیار مل جائے گا اللہ گناہ معاف کر دے گا اللہ اکبر اللہ دنیا دی اندر رہندے ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار ہو گیا کل قیامت والے دن اللہ رب العالمین بھی کرے گا میرے پیغمبر دا صحابی چلدا آیا آ کردہ سونیا میں اپنے گھر دے اندر بیٹھ کے اپنے بارے بھی سوچ رہا سا تے تواڈے بارے بھی سوچ رہا سا دنیا دے اندر جدوں ساڈا دل بے تاب ہو جاندا ہے جدوں اسی پریشان ہو جانے آ کے تواڈا مکھڑا تک لینے آ سانو سکون ہو جاندا ہے کل قیامت دا دن ہوئے گا تسی تے اعلیٰ علیین دے اندر ہوو گے ساڈا کی بنے گا میں بڑا پریشان ہوں میرے پیغمبر بولے نہیں تے اللہ دے نبی اپنی مرضی نال بول دے میرے نبی اپنی مرضی نال نہیں بول دے میرے پیغمبر جدوں بولتے نے اللہ دے حکم دے نال بولتے نے میرے پیغمبر کل صحابی سوال کر رہا ہے اللہ رب العالمین نے قرآن نازل کر دیتا ہے فرمایا فَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك
میرے پیغمبر علیہ السلام تے وحی آ گئی ہے. اللہ کہندے نے میرے بندیو میرے نبی دے نقشے قدم تے چلو گے, میرے نبی دی اتباع کرو گے, تانوں نبی دا ساتھ بھی ملے گا, اللہ تانوں نبیوں دا ساتھ بھی دے گا, اللہ تانوں صدیقین دا ساتھ بھی دے گا, اللہ شہیداں دا ساتھ بھی دے گا, اللہ نیک لوگاں دا ساتھ بھی دے گا. مکرم مسجد دے اندر آن والے ہو, اگر اسی چاہنے کوئی جلسے دی ایک گل یاد کر کے لے جائیے, رب کعبہ دی قسمیں ایک ہوئی گل یاد کر کے لے جاؤ, سابقہ زندگی جتنے گزر گئی اللہ کل معافی مانگ لئیے. اللہ اکبر. اللہ نبی پاک دی اطاعت ایک ہفتے بعد نہیں کرنی, نبی پاک دی اطاعت ایک سال بعد نہیں کرنی, نبی پاک دی اطاعت ایک مہینہ نہیں کرنی, بلکہ نبی پاک دی اطاعت روزانہ کرنی ہے. اللہ اکبر. اللہ اطاعت کرانگے تے دنیا آخرت دے بیڑے پار ہو جان گے. دل جان جی دے نالو نائے, او دا نام محمد سونا ہے. دل جان جی دے نالو نائے, او دا نام محمد سونا ہے. او دا نام اچھی بولنا تسی, او دا نام محبت رکھو, او دا نام محمد سونا ہے. اج رکھے رب نے نا چن کے, پیا کمب دا براق بھی نہ سن کے, پیا کمب دا براق بھی نہ سن کے, او دے برگا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے. دل جان جی دے نالونا ہے, او دا نام محمد سونا ہے. کی بحث پہ کر دے او شاناتے, اونو سسے رب آسماناتے. کی بحث پہ کر دے او شاناتے, اونو سسے رب آسماناتے, اونو سسے رب آسماناتے. او فلکہ دا بنے اپرونا ہے جدا نام محمد سونا ہے. دل جان جی دے نالونا ہے, او دا نام محمد سونا ہے. دن حشر دلوکی رل بیسل, سارے نبی امتانو بل بیسل, او تھے ساڑے جن کم آنا ہے, او دا نام محمد سونا ہے. دل جان جی دے نالونا ہے, او دا نام محمد سونا ہے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ رب العالمین سانو اپنے پیغمبر دی اطاعت زندگی دے آخری سانس تک کرن دی توفیق عطا فرمائے. کل قیامت والے دن اس اطاعت اور تابعداری دی وجہ تو اللہ رب العالمین دے پیغمبر دے گلابی ہتھاں دے اندر جامع کوثر نصیب فرمائے. اللہ ساڈے گناہاں نوں معاف کر کے جنت الفردوس دا داخلہ عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.